کا ہو، نظر جن کی خدا پر ہو، تلاتم خیز موجو سے وہ گھبرایا نہیں کرتے۔ کھل کے انہوں اپنے مسئلے بیان کر سکیے، وہ واسطے اگے اج تک ساری آواز جی یہاں کے کنوں تک نہیں پہنچ سکی، اسی طرح یہ سارے واسطے سب کا سب سے بڑا آنر ہے کہ اسی اج یہاں گل کر سکتے ہیں اور ساری گل سننے واسطے ہر وقت تیار ہیں۔ میرے تمام گرو دوستوں بھائیو السلام علیکم، اج تک اٹھ ویک کے بڑی خوشی ہوئی ہے، اسپیشلی یہ تریوی مارکیٹ میاں اسلم صاحب، متا مارکیٹ شفیع صاحب، کہ جنہ نے دوبارہ جڑا ہے وہ بنا کے شکریہ کا موقع دیا۔ یہ دوستو ایک ریکویسٹ کی گئی سی، وہ انہوں نے آخیا کہ ریکویسٹ نہ کرو، جیڑی دعوے نہ گل ہے وہ ساڑھے نہ کرو، یہ تو تراواں مارکیٹاں نے رل کے تے ساڈے نال یہ گل کیتی کہ سانو اس مارکیٹاں واسطے راہ چاہیے جڑا ساڈا پچھلا 10-15 سال تو مسئلہ چلتا آ رہا ہے۔ بغیر کسی انتظار دے، بغیر کسی اعلانے دے، غیر مشروط طور پہ فوراً اسان اعلان کر دیتا، سارے بھائیاں ساری اپنی کیبنٹ نے مل کے فیصلہ کیتا کہ یہ انہوں کا غیر مشروط تے دیتا گیا۔ یہ تا اج تائیں ساڈے نال کسی بندے پہلا ذکر ہی نہیں کیتا، اگر ذکر ہوگا تو ان شاء اللہ پہلے یہ کام ہو گیا سا۔ نیکی کا کام جنی جلدی ہوئے میں سمجھنا وہ بہتر ہوتا ہے، اور یقین جانو کیا جی میں تمہیں سارا میسج دینا چاہتا ہوں کہ روز اسی تر رہے ہیں، میٹنگ بھی ہوئی نے، جلسے جلوس بھی سارا کچھ چل رہا ہے، لیکن میں خدا نو گواہ کر کے گل کرنا تھوڑے نال کہ جنہ مزہ نیکی چاہتا جی خدا کی قسم کسی کام چ زمیر بھی مطمئن ہوتا ہے تو روح نو بھی سکون ہوتا ہے، کہ جس طرح تے سامنے مقصد ہے منگوال ویلفیئر ہے، تسی اس دا ایک سارے بچیاں دا سارے بڑیاں دا ایک موازنہ کرو کہ کوئی لالچ نہیں، کوئی گل نہیں، کوئی بات نہیں، صرف کی ہے کہ منگوال دے فلاں واسطے ٹرے نے۔ اسی طرح میں ایک سارے اگر ریکویسٹ کراں دا، الیکشن تے ہوندا رہنا، الیکشن دیاں گلاں ہور کدھرے سی پے کراں دے، لیکن جنہ ہو سکے کوشش کریے اسی سارے رل مل کے کہ جڑیاں کدورتاں نے نفرتاں نے اینوں اسی مقتاں وچ بدلیے، کہ جڑی منگوال دا کم نے یہ ساڈے تو جی وی فرض ہے کہ اسی سارے جنہ جنہ دے جی حساب پا سکنے ہاں اینوں برقرار رکھیے، نہ ایک دوجے نو گلت آکھیے تے نہ ہوائیے، تے اے جڑی اے نیکی دا رستہ، ایک مقصد ہے کہ تسی بشک میں دوجی پارٹی ماننا کہ وہ بھی اچھے کام کرن، رستے دین، بے شک الیکشن والے دن کسے دا رستہ کھول دین، ساڈی قطن کوئی مخالفت ہو نہیں ہون لگی، جہدے وچ منگوال دا پڑا ہوئے، کسے پائپ دا پڑا ہوئے، اودے وچ اسی انہوں نے اپریشیٹ کرا دے، لیکن تسی یہ یاد رکھو کہ جمہوریت جدو بھی کدھرے پروان چڑھتی ہے ٹرتا ہے کام، تو تھوڑی جی مشکلات کا سامنا سب نو کرنا پہنتا، جنہ جنہ کسی کا حصہ ہوتا، جی کرتے ہیں جا سر وڈا بھی انہیں پیڑ زیادہ نہیں، اس طرح انہوں تھوڑی تھوڑی ٹینشن ہوتی ہے، لیکن تسی یاد رکھو اگر یہ چیز چلتی رہی 2 سال بعد الیکشن اللہ دی ذات دے فضل نال ہوندے رہے، ایندے وچ انی کو بہتری آوے گی، انی کو بہتری آوے گی، تسی تاجر بھائی جڑے ساڈے ہو کہ تسی محسوس کرو دے کہ اصل طاقت اسی نہیں، اصل طاقت تسی ہو۔ سب سے پہلے پیرو مرشد پیر سید محمد یوسف شاہ صاحب بہاری، بہت ہی محترم قابل احترام چودھری زہر بڑائی صاحب، چودھری تیر محمود بڑائی صاحب، چودھری زبیر اکرام بڑائی صاحب، چودھری مون اجاز بڑائی صاحب، چودھری قمر عباس بڑائی صاحب،
جناب جوید اجاز ڈار صاحب، چودھری شمریز پٹھی صاحب، حاجی محمد شفیع صاحب، سید آزاد الحسن شاہ صاحب، مہر رضوان صاحب، چودھری اجاز توتھڑ صاحب، شانی چٹھا صاحب، چودھری عمران ساجد بڑائی صاحب، تسی سارے پوچھو دے کہ اج انہاں بندیاں دا ایڈی تفصیل نال نام کیوں لیا گیا؟ بالکل، ایڈی ضرورت پیش اس واسطے آئی ہے کہ کافی سارے جلسے ساڈے ایتھے تواڈے کول وی ہوئے نے کہ پیچھے وی ہوئے نے، اے جڑے ساتھی دوست ساڈے نال چل رہے نے پہلے دن تو، اے ساری میں انہاں دی کاوش نال انہاں دی جدوجہد نال ایتھوں تک پہنچیا، کیونکہ کوئی بھی بندہ جڑا ہے کسی بھی میدان چ کسی بھی جگہ تے کوئی حیثیت نہیں، اودی کوئی قابلیت نہیں جنہاں چر اودے پیچھے اس طرح دے مخلص ساتھی دوست یا دعاواں نہ ہون۔ میں سب تو پہلا پیرو مرشد پیر سید یوسف شاہ صاحب بران دا ذکر کراں گا، تہانوں سارے نوں پتہ ہے میرے ماضی کو سارے گواہ تسی کہ میری جس دن دی نسبت پیر سید محمد یوسف شاہ صاحب نال ہوئی ہے اس دن تو لے کے اج دے دن تک الحمدللہ میں جڑا بھی کام کیتا ہے جڑا بھی کام نوں ہاتھ پایا ہے تے کام کرن تو بعد یقین کرو میں پہلا شاہ صاحب کو نہیں پوچھیا، جا کے دسیا یا بعد چ فون کیتا ہے تے انہوں نے مسکرا کے آخیا ٹھیک ہے نویر صاحب اللہ چنگیاں کرے گا۔ تے اے ہن وی الیکشن دے حوالے نال اسائی تاجر اتحاد گروپ تے کرونا دے درمیان جس ٹائم میری انٹری بلاک دے وچ ہوئی تے الگ شاہ صاحب جمعہ والے دن اسی اکٹھے ہونے ہاں بیٹھنے نہیں ہاں تے میری ایک دن وی اشارہ نال اس موضوع تے گل نہیں ہوئی، بعد چ شاہ جی انہاں نوں کدھروں پتہ لگا کہ نویر جڑا او کینڈیڈیٹ دے طور تے سامنے آ رہا ہے تے الحمدللہ میرا فخر کرنا ہوں اپنے آپ تے کہ شاہ صاحب علیہ دی دعا شاہ صاحب علیہ دا دست شفقت میرے سر تے اس طرح میں کہ میرے کول الفاظ نہیں کہ میں کس طرح بیان کراں، شاہ صاحب آکھیا انشاءاللہ نویر اے تے تاجراں دا الیکشن ہے، اگر تو کوئی بھی الیکشن لڑیا ساڈا دست شفقت تیرے سر تے وے تو انشاءاللہ تعالی فتح یاب ہوے گا۔ اج وی جس وقت میرے بھائیاں چودھری اجاز گروپ پلازے والے نے جس ویلے اے بندیاں دی فرمائش دے اوپر بندیاں نے ہاش کیتی اسی ایتھے آئے کہ سانوں اے تکلیف ہے، انہاں نال گل بات ہوئی میں وی انہاں دا حصہ ہاں، ساڈے تک اج تک شفیع مارکیٹ، مکہ مارکیٹ، میاں سلام مارکیٹ انہاں چوں کسے بندے نے اج تک، میاں سلام صاحب وی ایتھے موجود نے، اج تک انہاں کسے بندے راستے دا ساڈے نال تقاضا نہیں کیتا، جے وہ کرتے چلو ہوندا الیکشن دا ماحول سی یا مطلب اے کہ کارنر میٹنگ وغیرہ چل رہی ہیں سن، قسم خدا دی ساڈے نال کوئی بھی بندہ دا شفیع صاحب بیٹھے نے، متا مارکیٹ والے بیٹھے نے، میاں اسلم صاحب دی مارکیٹ والے بیٹھے نے، ایک واری بھی جاندے انہاں نے میاں رستہ کھل جانا سی۔ تے تسی سارے جان دیو ویکھو کہ کیونکہ انہاں اپنے آپ انہاں کھولیا نہیں، اس بنا تے کہ بعض بندیاں دے ذہن وچ یہ چیز آ جاندی ہے اور ایک انہاں دا اپنا فائدہ سی کہ تسی ویکھ رہے ہو اجاز پلازے نوں تقریباً 5 to 6 رستے چورستے جڑے نے وہ ملا رہے نے اڈے نوں بازار نوں، انہاں کسے رستے والے کول ایک پیسہ ایک ٹکے دا وی نہیں تقاضا کیتا نہ لیا دتا گیا، تسی سب کول پوچھ سکدے ہو۔ کرنا اتنی ناغرزی گولا تو من چاہا ساڈی ارضی ڈولا کرسی اتنے مولانا دے اے سب دے دل دی اے مرضی ڈولا
میں اس مارکیٹ دے سے دو تینوں مارکیٹ میں جو آرگنائزر تھے ان کا تہ دل سے ممنون ہوں، اور خاص و خاص اپنی میڈیا ٹیم کا جس میں جناب فیصل بڑائی صاحب، جناب قمر شہزاد صاحب، عقیم محمد ارشد صاحب، مرزا عادل صاحب، انہوں نے بہت اچھا کام کیا۔